بڑے علاقے دی پہچان اور شاعر اسلام تشریف فرمانے میں انہوں دی خدمت وچ گزارش کرانگا کہ تشریف لیاؤن اور آ کے حمد و نعت سناؤن۔ محترم جناب شاہد نواز محمدی صاحب تشریف لیاؤن اور آ کے سانو حمد و نعت سناؤن۔ محترم شاہد نواز محمدی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں آپ احباب کے سامنے اللہ تعالیٰ کی عظمت میں دو جملے پڑھ کے نبی الاسلام کی شان میں دو تین جملے پڑھوں گا۔ احباب توجہ سے سماعت فرمائیے گا کہ یاری رب نال توڑ نبھاونیے، بیداری کا ثبوت دینا انشاءاللہ کہ یاری رب نال توڑ نبھاونیے، تے بوٹا پیار والا لا کے وڈنا نہیں، تے حق سچ دی کرنی گل سچی، جھوٹا لفظ زبان چو کڈنا نہیں، تے جو بھی منگنا ہے سونے رب کول منگنا ہے، کسی غیر اگے پلہ اڈنا نہیں، شاہد دنیا چھڑی پئی تے چھڑ دیاں گے، سچا در اللہ دا چھڑنا نہیں۔ مالک میرا خدا ہے، خالق میرا خدا ہے، مالک میرا خدا ہے، خالق میرا خدا ہے، مالک میرا خدا ہے، خالق میرا خدا ہے۔ مشکل دی ہر گھڑی وچ، مشکل دی ہر گھڑی وچ دکھیاں دا سرائے، نہیں بولے جڑا اللہ نو ماندا ہے بولے گا، دشمن بھی جڑا دشمن ہے نا وہ نہ بولے، جڑا اللہ والا بولے گا۔ مشکل دی ہر گھڑی وچ، مشکل دی ہر گھڑی وچ دکھیاں دا سرائے، مالک میرا خدا ہے، خالق میرا خدا ہے، مشکل کشا خدا ہے، حاجت روا خدا ہے، مشکل کشا خدا ہے، حاجت روا خدا ہے۔ آتش نو دیکھو کہوے، عقیدہ نوٹ کیجئے گا، آتش نو دیکھو کہوے گلزار او بناوے، آتش نو دیکھو کہوے گلزار او بناوے، فرعون نو ڈبووے موسیٰ نو بچاوے۔ ہر ایک نبی ولی دا، ساڈا عقیدہ نوٹ کیجئے، ہر ایک نبی ولی دا، ہر ایک نبی ولی دا مشکل کشا خدا ہے، حاجت روا خدا ہے۔ بگڑی کون بناوندا ہے؟ اور بیٹے کون دیندا ہے؟ بیٹیاں دین والا کون ہے؟ حاجت روا خدا ہے، حاجت روا خدا ہے۔ اور ہجرت دی رات اپنے یاران رب بچایا، ہجرت دی رات اپنے یاران رب بچایا، تدبیر کاملہ نال محبوب نو چھپایا۔ لا تحزن دا پیغام سن کے، لا تحزن دا پیغام سن کے صدیق دا حوصلہ بڑھائے، حاجت روا خدا ہے، مشکل کشا خدا ہے، حاجت روا خدا ہے، مشکل کشا خدا ہے۔ اور نبی اسلام دی عظمت نا چند جملے کہ آیا مزمل آیا مدثر، طٰہٰ آیا یاسین آیا،
دردی بھکھیاں دا ساکی کسیاں دا بن کے رحمت للعالمین آئے بشیر نذیر منیر آئے رب کلے آئے رب کلے آئے نور مبین آئے او قسم رب دی پوچھو حسین کولو کائنات تو ود حسین آئے میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو میرے مدنی دی سیرت نو اپنا لو او سارے جگ نال مکھ پاویں پر تالو میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو جس نو معراج دی شب جگایا گیا جس نو معراج دی شب جگایا گیا انبیاء نو صفاں چ کھڑایا گیا جس نو معراج دی شب جگایا گیا انبیاء نو صفاں چ کھڑایا گیا جس نو کوثر دا ساقی بنایا گیا جس نو کوثر دا ساقی بنایا گیا نام نام اس دے غلاماں چ لکھوا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو او چلتے سورج توجہ میرے حال او چلتے سورج دسن جس تو تھلے آلا او ایمان تازہ کرنے والا جملہ توجہ رکھیے گا او چلتے سورج دسن جس تو تھلے آلا رب بھی عرشاں تے کہندا اے صلی آلا او چلتے سورج دسن جس تو تھلے آلا رب بھی عرشاں تے کہندا اے صلی آلا او تے نبیاں دی صف چو مصلی آلا تے نبیاں دی صف چو مصلی آلا اس دے رب نو تحت چ منوا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو میٹھے مدنی محمد دی کیا شان ہے جد دل چ ایمان محبت نہ کہہ دے سبحان اللہ میٹھے مدنی پیارے مدنی محمد دی کیا شان ہے میٹھے مدنی محمد دی کیا شان ہے اور جس تے نازل ہویا رب دا قرآن ہے میٹھے مدنی محمد دی کیا شان ہے جس تے نازل ہویا رب دا قرآن ہے نوری در تے کھڑا بن کے دربان ہے نام اس دے غلاماں چ لکھوا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو دو جملے بڑی محبت نہ سماعت کرو تے مڑ کے میرا سلام ہے ایڈی سوکھی جنت نہیں لبنی بنتا بیدار صحابہ دا جڑا صحابہ نو نہیں مندا جنت نہیں ملنی جنت اونوں ملنی ہے جڑا صحابہ نال پیار کردا ہے ایڈی سوکھی جنت نہیں لبنی بنتا بیدار صحابہ دا اونوں ٹکٹ نبی نے دینا ہے جڑا ہے حبدار صحابہ دا
او ایڈی سوکھی جنت نہیں لبنی بنتا بیدار صحابہ دا اور سب تو پہلے سائیں دے اتو توجہ اور سب تو پہلے سائیں دے اتو آکے عرش واری ہے اور سب تو پہلے سائیں دے اتو آکے عرش واری ہے او ہے پاک صدیق اکبر جانے دنیا ساری ہے او پیا شان قرآن دس دائے پیا شان قرآن دس دائے نہ کرے نکار صحابہ دا ایڈی سوکھی جنت نہیں لبنی ایڈی سوکھی جنت نہیں لبنی بنتا بیدار صحابہ دا انہوں ٹکٹ نبی نے دینا ہے جیڑا ہے حبدار صحابہ دا السلام علیکم ماشاءاللہ ماشاءاللہ بھئی پروگرام دا آغاز بڑے خوبصورت طریقے نال ہو چکے ہے ہن خطابات دا سلسلہ شروع کر دیں